پیغمبر دے آن تو پہلے عرب دے اندر عورتاں دیاں منڈیاں لگدیاں سن، جس طرح ساڈے موجودہ معاشرے دے اندر ڈنگراں دیاں منڈیاں لگدیاں نے، بکرے تے چھتریاں دیاں منڈیاں لگدیاں۔ محدثین نے لکھیا ہے کہ اس منڈی دے اندر کوئی اپنی بہن ویچن واسطے آ رہا ہے، کوئی اپنی بیٹی فروخت کرنے واسطے آ رہا ہے، کوئی اپنی بیوی نو ویچن واسطے آ رہا ہے۔ اس منڈی دے اندر کسے نو تمیز نہیں سی، جس طرح ساڈے اس موجودہ معاشرے چ کئی میرے دوست احباب یہ گل کہندے نے، بیوی تے پیر دی جتی پوری آئی ٹھیک نہ آئی لا کے پراں چھوڑ چھڑو۔ میرے بھائیو، یہ جاہلانہ اور عرب دے بدواں والی بات ہے۔ بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال گوڈے چھڈ کے میری ایک ایک بات نو اپنے دماغ دی تختی تے منقش کر کے لے جاؤ۔ اللہ تعالی سانو سارے نو قرآن نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ تو میں بات کرنا چاہنا کہ جدوں اسلام آیا پھر اسلام نے بات کہی عورت منڈیاں دا مال نہیں، ایک گھر دی زیب و زینت ہے۔ عورت نو پھر اسلام نے مقام دیتا ہے۔ اگر یہ عورت اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے، یہ ماپیاں دا جگر تے ٹکڑا ہویا کر دی ہے۔ جدوں یہ بیٹی جوان ہو جاندی ہے پھر بھراواں دی غیرت تے عزت بن جاندی ہے۔ جدوں دی شادی ہو جاندی ہے پھر خاوند دی عزت تے وقار بن جاندی ہے۔ تے شادی تو بعد جدوں اللہ اینو بیٹی یا بیٹا عطا کر دیندے نے پھر یہی عورت ماں بندی ہے۔ جدوں ماں بن جائے اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دے۔ میرے بھائیو، نبی علیہ السلام دے آن تو پہلے جدے گھر بیٹی پیدا ہوندی سی نا، او دے چہرے تے 12 وج جاندے سی، انتہائی غصے چ آ جاندا سی اور او دا چہرہ قرآن کہندا سیاہ ہو جاندا سی۔ ذرا قرآن دے مقام وال غور کر لو، توجہ فرما لو، میں ترجمہ کرنا چاہنا اور بات اگے چلانا چاہنا۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ، کہہ دیو صلی اللہ ہو، بہار پیدا ہو جائے، صلی اللہ ہو علیہ وآلہ وسلم۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ جدوں انہاں نو خوشخبری دتی جاندی کسے بندے نو بالانثیٰ کہ تیرے گھر اللہ نے بیٹی پیدا کیتی ہے، جدوں بیٹی پیدا ہوندی ظلّا وجہہ مسودًا وہو کظیم، او دا چہرہ جیڑا ہے او کالا سیاہ ہو جاندا تے غصے دے نال بڑا غمگین تے پریشان ہو جاندا۔ یتوارا من القوم من سوء ما بشر بہ، او قوم دے کولوں اپنے آپ نو چھپاندا پھردا، قوم لوکاں دے کولوں اپنے آپ نو لکاندا پھردا۔ کس چیز تو؟ بیٹی دے پیدا ہون دی وجہ تو لوکاں دے کولوں اپنا چہرہ چھپاندا پھردا ہے کہ لوکی کہن گے اے دے کر بیٹی پیدا ہوئی ہے، لوکی مینے دین کے تانے دین گے، اس وجہ تو وہ اپنے چہرے نو لکاندا ہے، اپنے چہرے نو چھپاندا پھردا ہے۔ تے یا ایمسکہ علی ہون، اس بیٹی نو اپنے گھر چ اپنے کول ٹھہرا لیندا، ام یدسہ فی التراب، یا زمین دے اندر ٹویا کڈ کے اس زندہ بیٹی نو دفن کر دیندا۔ الا ساء ما یحکمون، اونا لوکاں دے ہاں بہت بھیڑا فیصلہ سی، بہت برا فیل سی جڑے عرب دے بدو کر دے سن۔ اور میرے بھائیو اجے بھی سمجھ نہیں آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام لگا وا سنان۔ اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا دنیا دے لوگو، انہاں نو جدوں
بیٹی دی خوشخبری دیتی جاندی انہاں دے چہرے سیاہ ہو جاندے او غم دے اندر پریشانی دے اندر مبتلا ہو جاندے او قرآن میں تیری عظمت تو قربان جاواں آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر دے آن تو پہلے دا واقعہ ہے مسند احمد دی روایت جے توجہ نہ میری گل نو سن لو ایک نبی دا صحابی ہے مسجد دی ایک نکر چ بیٹھ کے زارو قطار روئی جاندا ہے چیخاں مار مار کے روندا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بھئی تیرے کو کیڑا گناہ ہو گیا ہے کیڑا جرم کر بیٹھا ہے کہ جدی وجہ تو روئی جانا ہے آندا محبوب جی اے گل تسی نہ ہی پوچھو تے چنگی گل فرمایا ہویا کیا ہو سکتا ہے اللہ اس مسئلے دا کوئی حل نکل آئے جس وجہ تو رو رہے ہیں آندا محبوب جی میری بیٹی دے کر میری بیوی دے کر بچی بچہ پیدا ہون والا سی تے میں سفر تے چلا سا تے میں اپنی بیوی نو اے بات کہنا وا اگر بیٹا پیدا ہویا تے تو رکھ لیں اگر بیٹی پیدا ہوئی تے انہوں زندہ ہی دفن کر دیں آندا اللہ دے رسول میں اپنی بیوی دے کولوں اے وعدہ لے کے میں سفر سے ٹر جانا وا میں کچھ سالاں تو بعد واپس آنا وا تے آن کے میں اپنے گھر چ وڑنا تے مینوں نکی جی بچی جیڑی ہے او میرے گھر دے سین دے اندر ٹہل دی نظر آون ڈئی ہے تے میں اللہ دے رسول مینوں پیاری لگدی ہے تے میں اونوں چک کے سینے نہ لانا تے میری بیوی دس دی ہے بیٹی یہ تیرے ابو نے یہ تیرا باپ ہے اللہ اکبر تے او بچی آندی ہے بابا بابا کر دیئے اگے پیچھے دوڑ دیئے محبوب جی میں اس بچی نو چوک کے بازار والے ٹور پہنا وا تے مکے دے چوک چ جانا تے اگے بڑے بڑے کافر بے ایمان بیٹھے نے تے مینوں ویکھ کے تے آندے نے بیٹی والا آ گیا ہے دھی والا آ گیا ہے کل نو اے دا کوئی جوائی بنے گا ویکھے نا بیٹی نو کیویں چکی پھردا ہے جویں نے گھر ہی رکھنا ہے سونیا مینوں مینے دیندے نے تانے دیندے نے انہاں دے جڑے تانے نے او تیر بن بن کے میرے سینے چ وجدے نے محبوبہ جہلیت دا خمار میرے دماغ تے چھایا سی گمراہی دا خمار چڑھیا سی تے میں گھر آن کے کئی موڈے تے رکھ لینا یا لوہے دی کدال موڈے تے رکھ لینا تے بچی نو انگل نہ لا لینا تے میں ٹر پینا مکے تو باہر تھوڑا جہا ہٹاواں جنگل دی طرف تے او بچی مینوں آندی ہے محبوب جی آندی ابو کیڑے بازار لے کے چلے ہو کیڑے شہر لے کے چلے ہو ابو جی کتھے لے کے چلے ہو محبوبہ میں چپ کر کے ٹردا جا رہا ہاں تے باہر جا کے جتھے کوئی بندہ نہیں کوئی فرد و بشر نہیں اوتھے جا کے میں ٹویا کڈنا شروع کر دینا وا بچی آندی ابو جی اے گڑا کدے واسطے کڈ دیو پے اے ٹویا کدے واسطے کڈ دیو پے محبوبہ میرے دل چ کوئی نرمی نہیں آؤندی ٹویا مکمل ہو جاندا ہے تے میری جیڑی بیٹی ہے اپنی چنی دے نال میرے پیر صاف کر دیے سونیا میرے ہاتھ صاف کر دیے میرا چہرہ صاف کر دیے محبوبہ میرا دل لوہے دا بن گیا مینوں او دے نکے نکے ہاتھ بھی پسند نہیں مینوں او دی اے ادا بھی پسند نہیں محبوبہ مینوں پوچھ دی ابو اے گڑا کدے واسطے کڈیا ہے محبوبہ میں نو چک کے تے ٹوئے چ سٹ دینا وا تے میری بیٹی آندی ابو میرا قصور تے دسو کی ہے میرا جرم تے دسو کی ہے ابو میں وعدہ کرنی ہاں تیرے کولو کپڑا نہیں منگاں گی تیرے کولو جُتی دا سوال نہیں کراں گی ابو میں تیرے کولو کسے چیز دا سوال نہیں کراں گی ابو میں کسے چیز دا مطالبہ نہیں کراں گی محبوبہ میں ٹپ بھر بھر کے مٹی دے ٹوئے چ سٹنے شروع کر دینا وا تے بچی اینڈ تے الفاظ آندی ہے ابو قیامت دا دن ہوئے گا تیرا گریبان ہوئے گا تے اللہ دی عدالت دے اندر میرا ہاتھ ہوئے گا میں تیرے کولو گن گن کے سارے بدلے للاں گی محبوب جی قرآن نازل ہویا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قتلت محبوبہ قیامت نو دس کی جواب دے گا تو اپنی بیٹی نو بغیر گناہ تو قتل کیتا سی دس نے تیرا قصور کی کیتا ہے تیرا جرم کی کیتا ہے محبوب جی اے تا میریاں چیخاں کٹ دیندیاں نے میرے کولو رہا نہیں جاندا میں زارو قطار رونا وا مینوں اس بچی دے الفاظ اج وی یاد اوندے نے تے میں کہنا او ظالما دس ہن اونوں قیامت دے دن جواب کی دے گا نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں مینوں
چھڈ کے نہ جائی ابا متے روندی روندی مر جاواں جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے ابا لب لوانگی تینو اوتھے تے لے لانگی بدرے سارے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او میرے یارا اے تے اودوں دا واقعہ جدوں تو کلمہ نہیں سی پڑھیا ان الاسلام یہدم ما کان قبلہ جدوں تو کلمہ پڑھ لیا ہے رب نے تیرے پہلے جرماں تے معافیاں دے قلم پھیر دتے نے میرے بھائی اج بھی وہ جراثیم ساڈے معاشرے چ موجود نے حضرت امام احمد ابن حنبل قید رحمت اللہ علیہ فرمایا کردے سن جدوں بیٹی پیدا ہوندی نا تے اپنی زبان چو کہنا اپنے بیٹے سوالے انہاں دے بیان کردے نے کہ جدوں اللہ نے انہاں نو بیٹیاں عطا کیتیاں پوتیاں تے آندے نے الانبیاء کانوا آبائے بناتن بیٹے انبیاء نو بھی اللہ نے بیٹیاں دا باپ بنایا صرف تینوں ہی نہیں بنایا اور میرے بھائی اللہ دے ہاں بیٹی دا مقام کنا ہے کہ جدوں تذکرہ کرن دا وقت آیا رب نے پہلو بیٹیاں دا تذکرہ کیتا ہے اللہ نو بھی بیٹیاں پسند نے بیٹی رحمت ہے تے بیٹا نعمت ہے رحمت دا حساب نہیں ہونا نعمت دا حساب ہونا ہے ذرا غور کیجئے نا توجہ میرے وال اللہ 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 بیان نہیں کر رہے فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور اللہ آندا ہے تھانوں نریاں بیٹیاں بیٹیاں دا تذکرہ ویکھو رب نے پہلو کیتا ہے بیٹیاں دا تذکرہ بعد چ کیتا ہے میرے بھائی میں دسنا یہ چاہنا وا آئیے اس تو اگے چلا یعقوب بن بختان رحمت اللہ علیہ تابعی گزرے نے آندے نے جدوں اللہ نے مینوں 7 بیٹیاں عطا کیتیاں اللہ اکبر بہت بڑے امام نے حضرت امام احمد ابن حنبل آ گئے تے آندے نے یا ابا یوسف ابو یوسف انہاں دی کنیت سی یعقوب بن بختان دی آندے نے یا ابا یوسف الانبیاء ابا آباء بناتن فرمایا پریشان نہیں ہونا اے اللہ نے تینوں 7 بیٹیاں دتیاں نے انہاں بیٹیاں دے باپ پہلے انبیاء بھی گزرے نے سبحان اللہ سبحان امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے آندے نے بیٹی پیدا ہوئے تے اودوں بھی مبارکباد دیو تے اللہ بیٹا دے پھر بھی مبارکباد دیو ساڈا موجودہ معاشرہ کی ہے بیٹا پیدا ہوئے تے مٹھائیاں ونڈنے آ بکرے ذبح کرنے آ خوشیاں دی انتہا نہیں تے بیٹی پیدا ہوئے تے ساڈے گھر چ صفے ماتم وچ جاندے اور میں بڑے بڑے لوگ ویکھے نے پہلی بیٹی پیدا ہوئی ہے برداشت دوجی ہوئی ہے بیوی نو طلاق دیندا ہے آندا نکل جا تیرے ول تے بیٹیاں پیدا ہوندیاں مولانا عبد المالک مجاہد صاحب ساڈی جماعت کے بہت بڑے عالم دین نے جنہاں دا مکتبہ دارالسلام ہے انہاں دی ایک کتاب میں پڑھنا سا پیا او دے اندر ایک واقعہ لکھیا ہے آندے نے ریاض سعودی عرب دا واقعہ ہے ایک بندے دے گھر بیٹی پیدا ہوئی پھر بیٹی 6ویں بیٹی جدوں پیدا ہون لگی ہے نا تے اپنی بیوی تے ہر بیٹی دے پیدا ہون تو بعد تشدد کردا ہے ماردا ہے اونوں کٹدا ہے اللہ میری توبہ جدو 6ویں بیٹی دی آسلی کہنے لگا ہون بیٹی ہوئی نا تے میں تینوں گھروں کٹ دینا جدو 6ویں بیٹی پیدا ہوئی اپنی بیوی نو کٹدا ہے دھکے دیندا ہے تے ماردا اینو رات نو نیند آ جاندی ہے تے خواب دے اندر کی ویندا ہے اللہ اللہ خواب دے اندر ویندا ہے اینو فرشتیاں نے بندیاں دو نے پھڑیا ہے جہنم دے پہلے دروازے تے لے کے جاندے نے تے اے دی بیٹی آ جاندی ہے وہ جہنم دے دروازے اگے واڑ بن جاندی ہے دوجے دروازے تے لے کے جاندے نے پھر جہنم دے دروازے اگے دوجی بیٹی آ جاندی ہے تیسرے دروازے تے جاندے نے پھر تیسری بیٹی آ جاندی ہے چوتھے دروازے تے جاندے نے چوتھی آ گئی حتیٰ کہ 6ویں دروازے تے نو جہنم چ سٹن واسطے کھڑے ہے تے اوتھے 6ویں بیٹی آ گئی ہے تے اگوں 7ویں دروازے تے پہنچدا ہے تے اے دی اکھ کھل جاندی ہے اللہ اکبر کبیرہ جدوں اکھ کھلدی ہے تے اٹھ کے سجدے چ ڈگ پیندا ہے آندا اللہ مینوں پہلیاں معاف کر دے مینوں تے اج پتہ لگا ہے جہنم دے 6 دروازے
دروازیاں تے میریاں 6 بیٹیاں نے جہنم تے جان تو روک دیتا ہے تے اللہ مینوں 7ویں بیٹی بھی دے دے تاکہ میں جہنم دے کولوں بچ جاواں. حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں دے کول اس طرح کر کے ایک بی بی آندی ہے, یہ بھی مسلم بخاری دی روایت ہے. بی بی دے نال 2 بیٹیاں نے. اماں جی فرماندیاں نے میرے گھر ایک ہی کھجور سی, اور کوئی چیز نہیں سی, تے میں ایک کھجور اس بی بی نو دے دینی ہاں. اس بی بی نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے نے, ایک او دے منہ چ پا دتی ہے, دوسرا ٹکڑا دوسری اللہ اکبر بیٹی دے منہ چ پا دیتا ہے. آپ کچھ نہیں کھادا, ویکھی جا رہی ہے. اماں جی فرماندیاں نے میں اے دے منظر نو ویکھ کے میریاں اکھاں ہسواں نال بھر جاندیاں نے. اللہ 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 اینا پیار کر دیے اے چلی جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آؤندے نے تے میں کہنی ہاں رب دیا سونیا محبوبا اس طرح ایک بی بی آئی میرے کوئی کھجور سی میں انہوں دیتی, انہیں کھجور دے 2 ٹکڑے کر کے ایک بیٹی نو دے دیتی, دوسری بیٹی نو دے دیتی. تے جگاں دے پیر فرماندے نے من ابتلی من البنات بشیء فاحسن الیہن کن لہ ستر من النار. فرمایا عائشہ کن کھول کے سن لے, او جڑی اپنیاں بیٹیاں نہ اینا پیار کر دی ہے اللہ بیٹیاں دی وجہ تو ازماندا ہے, اللہ بندے نو ازماندا ہے بیٹیاں دے کے. فرمایا اے بیٹیاں جیڑیاں نے قیامت دے دن جہنم دی اگ دے اگے واڑ بن جان گیاں. او دھیاں دے ظلم نہ کریا کرو, بیٹیاں دے حق نہ ماریا کرو. نبی علیہ السلام فرماندے نے حضرت عقبہ بن عامر حدیث راوی نے فرمایا لا تکرہ البنات فانہن المونسات الغالیات. اور بیٹیاں نو ناپسند نہ کریا کرو, بیٹیاں نو ناپسند نہ کرو, بیٹیاں والوں منہ نہ پھیریا کرو. جگاں دے پیر فرماندے نے لا تکرہ البنات, بیٹیاں تو منہ نہ پھیرو, بیٹیاں نو برا نہ جانو, بیٹیاں تے ظلم نہ کرو, بیٹیاں دے حق نہ مارو, بیٹیاں دے نال زیادہ پیار کرو, بیٹیاں دی بھی نسبت, کیونکہ بیٹیاں جیڑیاں نے اپنے ماں باپ نہ زیادہ محبت کر دیاں نے. نبی علیہ السلام فرماندے نے المونسات الغالیات, اے بیٹیاں پیار کرن والیاں نے تے آقا فرماندے نے بڑیاں قیمتی چیزاں نے, انہاں نو سنبھال کے رکھیا کرو. یہ ہن آقا دیاں کلیئر کٹ حدیثاں نے, اجے بھی سمجھ نہیں آئی تے ایک حدیث اور سن لو. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا ہوا وزم اصابعہ. ادھر میرے ول ویکھو, جیڑا بندہ 2 بیٹیاں دی پرورش کردا ہے, 2 بیٹیاں نو پالدا ہے, انہاں نو پہناندا ہے, انہاں نو کھلاندا ہے, انہاں دی تربیت کردا ہے, آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا یہ جنت چ میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں نے. اے ویکھو نا انگلاں وچ کوئی فرق ہے جے, او بولو تے صحیح یار, ہے کوئی فرق؟ اللہ اللہ, اگر نبی دا ساتھ چاہنا ہے, جنت چ نبی دا گوانڈ چاہنا ہے, جنت چ نبی دا قرب چاہنا ہے تے اپنی بیٹیاں دی پرورش کر, بیٹیاں نال پیار کر. ایک صحابی کہنے لگا اللہ رسول جی دی ایک ہوئے, فرمایا ایک دی پرورش کرنے والا بھی جنت میرے نال ہی ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اور نبی دے امتیو, نبی دے کول ایک صحابی بیٹھا ہے اس طرح کر کے نا, او دا پتر بھی کول ہے, ہاں جی او دا بیٹا بھی کول, بیٹے نو چک چک کے جھولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی تے اونوں پھڑ کے باہر پیچھے کر دے. نبی علیہ السلام یہ منظر ویندے نے. آقا نے جب 2-3 دفعہ بیٹی نو پیچھے کیتا, بیٹے نو اگے کیتا, آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب تے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے. ظالما بیٹی نو پیچھے کرنا تے بیٹے نو چک چک کے جھولی چ باننا. نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے, اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جے ہوندا. میں صحیح گل تھانوں دس رہا, میرے 5 بیٹے نے لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کی تھی. بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی, میں جدوں آنا وہ اتنا پیار کر دی, انہوں وکری محبت پیار. یہ بیٹیاں, یہ پوتیاں, یہ پوتے, یہ نواسیاں
انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے میرے بھائیو ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے بیٹیاں کو برداشت نہیں ہوتا ایک سچا واقعہ تھانوں لگا سنان ایک بندہ دنیا تو فوت ہویا او دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا ایک بندہ آ گیا باپ فوت ہویا انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہوندے نا میں کو 30 لاکھ روپیہ لینا جب تک یہ قرض نہیں دیو کہ بیٹے کنے 6 بیٹی کنی 1 تے جنہاں دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑاں دی سارے منہ پھیر گئے کوئی پتر اگے نہیں ہویا تے بیٹی نو گھر چ پتہ لگدا کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے آن کے اپنا زیور دیندی ہے پیسے دیندی ہے آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں او وی دے دیاں گی جنہ پتراں دے نال اینی جائیداد کیتی ہے انہاں پتراں نوں نہ غیرت آئی نہ شرم آئی وہ بھی ویچی کھلوتے نے لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا ہن او بندہ کی آندا ہے آندا میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا ہے کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں اونوں حقیقت چوں دی اولاد سمجھا تے بیٹیاں نے منہ پھیریا فرمایا تو اپنے باپ دی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے لہذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں ہے 30 لاکھ تیرا ہے یہ تیرے باپ دا میں دینا سی او دی امانت ساڈے موجودہ معاشرے صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی میں تے چونکہ پورا پاکستان گانا تے پھرنا وا ہزاراں واقعات سامنے ہوندے ساری جائیداد کلوہم بابے نے بیٹیاں نو دیتی لیکن بابا جی اوتھے نماز تہجد کم نہیں جے ہونی اوتھے تیریاں نمازاں روزے کم نہیں آن گے اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت کے دن اس زمین کے 7 توق جہنم دی اگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان تو کی سمجھنا اپنی قبر بھاری نہ کر اپنی اولاد دے اندر انصاف پیدا کر میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی صف اول دا نمازی تے پٹواری بھی جا کے آندا ہے اے میریاں 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑ جننے کو چاہ پانی لینی ہے تے لے لے تکبیر اولا دا نمازی قرآن نے کیا للذکر مثل حظ الانثیین بیٹی دے ایک کی ساتھ مذکر دا او ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں او دا ایک بھی کھونے او دا ایک بھی وارا نہیں کھاندا دنیا دا سب تو بڑا گناہگار انسان ہوئے جڑا کسے دا حق مار کے اپنے گھر چ لے آوندا ہے حق والے نو دے حق تو محروم کر دیتا ہے اللہ کہندے نے یوم نحشر المجرمین یومئذ زرقا اے جڑے مجرم نے لوکاں دا حق چھینن والے قیامت دے دن انہاں نو اکٹھا کراں گا انہاں دیاں اکھاں نیلیاں تے پیلیاں ہون میرے بھائیو حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے من کان لہو سلاس بنات فصبر علی لؤوائہن وزرائہن وسرائہن ادخلہ الجنت بفضل رحمتہ ایاہن فرمایا میرے محبوب فرماندے نے جدیاں 3 بیٹیاں نے او دے تے صبر کردا ہے پھر انہاں نو جگہ دیندا ہے انہاں دی پرورش کردا ہے انہاں نو پالدا ہے انہاں دے حقوق دا خیال رکھدا ہے آقا فرماندے نے ادخلہ الجنہ بفضل رحمتہ اللہ قیامت دے دن اپنی خاص فضل تے رحمت نہ اس بندے نو اللہ جنت چ داخل کر دے گا سبحان اللہ سبحان بفضل رحمتہ صرف رحمت ہی نہیں نال فضل بھی شامل کیتا رب نے اپنے فضل تے رحمت نہ اللہ اس بندے نو جنت دا ایک صحابی کہن لگا اللہ رسول جدیاں 2 ہون فرمایا جدیاں 2 وی نے
انہاں نو پالدا ہے، انہاں نو جوان کردا ہے، انہاں دی تربیت کردا ہے، انہاں دیاں شادیاں کردا ہے۔ فرمایا دودھ دی پرورش کرنے والا بھی جنت چ جائے گا تے جنت چ میرا ساتھ بھی اللہ دے گا۔ ایک صحابی آندا اللہ رسول جی دی ایک ہوئے، فرمایا ایک بیٹی دی پرورش کرنے والا بھی جنت دے اندر میرے نال ہی ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے بھائیو آؤ نہ ذرا غور نہ سنو، میں ایک حدیث اور لگا بیان کرن۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، یہ بھی حدیث ہے، یہ واقعہ دوجا ہے۔ ادھر بھی ایک بی بی آؤندی ہے تے دو بیٹیاں لے آؤندی ہے نال، دو بیٹیاں نال نے اما عائشہ دے گھر آؤندی ہے۔ ماں جی فرماندیاں نے میں 3 کھجوراں نے، اوتھے ایک کھجور سی بخاری مسلم دی، ایتھے 3 نے۔ اما جی فرماندیاں نے ایک ایک اودیاں بیٹیاں نو دینیاں تے ایک میں اس بی بی نو دے دیاں۔ بیٹیاں نے اپنی اپنی کھجوراں کھا لیاں تے ماں دے کولوں مطالبہ شروع کر دیتا ہے تے ماں نے اپنے والی کھجور دے 2 ٹکڑے کیتے، ایک او دے منہ چ پا دیتا ہے تے ایک او دے منہ چ پا دیتا۔ آپ کھاندی ہی نہیں۔ اما جی فرماندیاں نے میں منظر وینی ہاں، جگاں دے پیر آوندے نے، میں سارا واقعہ سنانی ہاں تے آقا فرماندے نے ان اللہ قد اوجب لها بہل جنت او آتک بها من النار۔ جگاں دے پیر فرماندے نے عائشہ رب نے اس بی بی تے اپنی جنت نو واجب کر دیتا ہے تے جہنم دے کولوں اللہ نے اس بی بی نو آزاد کر دیتا ہے۔ وہ اپنی بیٹیاں نہ اینا پیار کر دیے، بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو جنت واجب ہو گئی ہے، جہنم دی اگ تو بی بی آزاد ہو گئی۔ الادب المفرد دی روایت ہے لقد رحمہ اللہ برحمتہ صبیہا، اپنی 2 بچیاں تے اونے رحم کیتا ہے، اللہ نے اس بی بی تے رحم کر دیا۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ، نبی موسیٰ علیہ السلام گئے نے مدین دا علاقہ تے ویکھیا پوری قوم اپنے اپنے ڈنگراں نو بکریاں نو پانی پلا رہی ہے تے نبی موسیٰ علیہ السلام اگے ہو کے آندے نے، نی میریو بیٹیو تھوڑا باپ کوئی نہیں، تھوڑا ویر کوئی نہیں، تے جدوں دکھی دل جڑے نے وہ چھیتی ڈل پیندے نے۔ نبی موسیٰ علیہ السلام پوچھ دے نے تے دوویں ہی پینا رو پیندیاں نے۔ قرآن آندا ہے ولما ورد ماء بنیا ماء مدین وجد علیہ امۃ من الناس یسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير۔ اللہ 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 جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما، اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے عطا فرما، اللہ نورینا اولاد رلمی ملمی بارش پا اللہ، اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں دے، جنہاں نو بیٹیاں دیتی نہیں اللہ بیٹے بھی۔ قرآن آندا ہے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ۔ مدین دا علاقہ کنویں دے اوتے پوری قوم پانی پلا رہی ہے، یہ بچیاں 2 پیچھے کھڑیاں نے۔ نبی موسیٰ دے نے تسی نہیں پانی پلان ڈیاں، فرمایا وے اللہ والیا اینا دا ودیا پانی اسی اپنے جانوراں نو پیانیاں وا، او جڑا بوک ہے ساڈے کولوں پانی نکالیا نہیں جاندا۔ تے نبی موسیٰ علیہ السلام فرماندے نے تھوڑا ویر کوئی نہیں؟ موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں، اگے ہوندا سی نال او ساڈے تے ساڈا باپ پیارا۔ موسیٰ کیا ہوڑ نہیں ہوندا تہاڈا باپ پیارا۔ تے بچیاں کی آندیاں، بچیاں دیاں نے سن تو ساتھوں مومن مخلص نے کا
باپ ساڈے تے ہن آئی سخت ضعیف بڑے پا موسیٰ نو بیٹیاں کی آندے باپ ساڈا ہن بڈرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی ہے کل علاقہ دشمن ساڈا ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا باپ ساڈے دا ایہی قصور ہے کہ ایکوئی رب پجیندا اللہ اللہ نبی موسیٰ علیہ السلام نے او جڑا بھوکا ہے 40 بندے کٹ دینے کلے نبی موسیٰ ہی کٹ چھڑے تے بکریاں نو پانی پیاندے نے بکریاں پانی پی کے رج گئیاں تے گھر گئے نا تے نبی دی نگاہ بڑی عمیق ہوا کر دی نبی شعیب نے ویکھیا نا تے کہن لگے میری ہوتیو ایک گل تے دسو اج اگے نالوں زیادہ بکریاں رجیاں نے خیر تے ہے ابا جی کچھ نہیں ایک بڑا خوبصورت نوجوان سی تے بڑا شرم و حیا والا سی انہیں نظراں تاں کر کے بھی نہیں ویکھیا نظراں نیویاں کر کے ساڈے نال گلاں کردا رہیا تے سانو پوچھدا سی تہاڈا باپ کوئی نہیں تہاڈا ویر کوئی نہیں تسی جنگل بیابان چ کتے دوویں بینا بکریاں پئیاں چار دیاں ہو تے تھانو پتہ ہے مجبوریاں بندے کو بڑا کچھ کرا دیندیاں نے تے ابا جی اسا کیا اگے تے ساڈے ابو ساڈے نال اوندے سن ہن او بڈھڑے ہو گئے نے تے ویر ساڈا ہے ہی کوئی نہیں اے ویکھ لے اللہ دی قدرت ہے نبی شعیب دیاں دھیاں ہی دھیاں نے بیٹا منگدے رہے رب نے نہیں دیتا تے ابا جی انہیں پانی کڈ کے بکریاں نو پیایا تے نبی شعیب سمجھ گئے اے جڑا پانی پیان والا ہے لگدا ہے اے بھی کوئی نبی ہے تے قرآن کی آندہ جے پیا پانی پیا کے نا فسقا لہما ثم تولى الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر ایک درخت دے تھلے کھلو گے پانی پیا کے تے آندے نے اللہ عرشاں والیا فقال رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ روٹی چاہی دیئے عرشاں تو آواز ہوں دیئے موسیٰ کتھے روٹی لبدا پھرنا تینو روٹی بھی دیاں گا تے روٹی پکان والی بھی دیاں گا اللہ اللہ ادھروں نا نبی شعیب نے اپنی بیٹی نو بھیجیا جا پتر نو بلا کے لیا نا اس نوجوان نو مدین دے علاقے چ ایک بیٹی ٹری رب نے اودی چال تے شرم و حیا نو اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر سبحان اللہ سبحان اللہ یہ ٹر دی یہ قرآن کی آندا ہے فرمایا فجاءته احداهما تمشي على استحياء قالت ان ابي يدعوك ليجزيك اجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين اے چال چل کے آؤندی ہے اللہ نے اے دی حیا نو اللہ نو نبی شعیب دی بیٹی دی ٹور انی پسند آئی اللہ نے قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے دعاں وچوں ایک ٹور دی آئی اوپر طور شرم دے میرا باپ تینو صد بلائے تے دیندا ہی اجر کرم دے موسیٰ اجر لینا نہ چاہے پر بھوک نے بہت ستایا اگے لگ ٹری او بی بی مگر موسیٰ صدایا
محدثین نے لکھا بی بی اگے اگے جا رہی ہے تے موسیٰ دی نگاہ جدوں دے پیراں تے پئی تے ہوا دے نال اودے گٹے ننگے ہو گئے تے نبی موسیٰ نے بی بی تو پیچھے آ جا میں اگے لگنا جدھر مڑنا ہوئے پیچھے ٹیم مار دیں وٹا سٹ دیں کوئی ٹھیکری سٹ دیں او دے نال میں ادھر نو مڑ جاواں گا ویکھو کتنا شرم و حیا ہے میرے بھائی اگر چاہنے کہ تیرے کارتیاں دی کوئی شرم و حیا کرے تو بھی اپنی آنکھ سے شرم و حیا پیدا کر امام شافعی رحمہم اللہ فرماندے نے جڑا زانی ہے نا بدکار ہے اس وقت تک انہوں موت نہیں آئے گی زانی تے زنا ہو دیتے قرض ہے جب تک وہ دی قرض بیوی ادا نہ کرے یا بیٹی ادا نہ کرے یا بہن ادا نہ کرے یا ماں ادا نہ کرے اس وقت تک زانی مر نہیں سکتا میرے بھائی اللہ سانو سارے نو ساڈیاں اکھاں چ حیا پیدا کر بے حیا بندے دی کوئی زندگی نہیں نبی موسیٰ علیہ السلام دا حیا دیکھو اجے گٹیاں تے نظر پئی یہ دا مطلب ہے بی بی نے اپنے گٹے بھی کجے سن جیڑی بی بی اج گٹے ننگے کر دی عورت نہیں ہن بندیاں نو کیا سلوارا تاں رکھو گٹیاں تو بندے ٹھا رکھدے نے بیبییاں نو کیا ٹھا رکھو تاں رکھ ویندے نہیں اتیاں اتیاں پنجیاں تک سلوارا چکیاں گلاں چ دوپٹے پائے نے تے ہر کوئی سانو ویندا ہے ویکھے نہ تے ہور کی کرے 2-3 کلو گوشت لیا ہونا بکرے دا انہوں اخبار چ لپیٹ کے لیا ہونا تے 2-2.5 من دا گوشت بھی لگا پھر اینو کٹن دی کوئی لوڑ نہیں دنیا دا سب تو بڑا دیوس آدمی ہوئے جدی بیوی جدی بیٹی جدی بہن جدی ماں اپنے گھر جو بے پردوں کے بازار دی چیزیں بند اس دیوس نو 500 میل تک جنت دی خوشبو نہیں آئے تسی اینو بڑائی سمجھتے ہو آج ساڑیاں شادیاں دا حال ہو چکیا ہے وچائی موویاں بنانا لے لگے پھر تیرے منہ چوکے بولو بڑے بڑے دیندار گھر دا گھراں دا بیڑا گرک ہو گیا ہے ہویا کہ نہیں بولو تے صحیح دلہن والے کمرے چ جا کے وہ بغیرت تصویراں کھچدا رہیا انہوں کوئی ڈکن والا نہیں کوئی شرم و حیا نہیں اہل حدیثوں بریلویوں دیوبندیوں جڑے گھر دے حاکم نے قیامت دے دن اللہ نے پوچھیا تیرے کو جا بیٹی نو پردہ کراؤ بیوی نو پردہ کراؤ اپنی بہن نو باپ پرد کر کے باہر نکلو بیٹی دی پرورش اچھے طریقے نہ کرو اگلے گھر چ جائے انہوں نے پتہ لگے کوئی خاندانی عورت ساڈے گھر چ میرے بھائی سنیے نبی علیہ السلام اپنی بیٹی فاطمہ ہوندی نا تے آقا کو استقبال کرنے واسطے اٹھ گئی بیٹی نو پھڑ کے سینے نہ لاندے حضرت فاطمہ دے متھے تے بوسا دیندے کدی سجے باندے کدی کبے باندے میرے پیغمبر دیاں جنیاں بیٹیاں نے ساریاں نہ اللہ دے رسول پیار کر دے رہے پتہ جی نا زینب جدو شہید ہوئی ہے حبار بن اسود نے نیزہ ماریا تے نبی دی رو رو کے داڑھی تر ہو گئی تے نال کی کیا رحمت للعالمین نبی ہے فرمایا حبار تھانوں بیت اللہ دا چمڑیا بھی نظر آ جائے تے انہوں پھر بھی معاف نہیں کرے وہ دیکھ وکری گل ہے نا بعد چ معاف کر چھڑیا میرے نبی رقیق القلب انسان سن انتہائی نرم گو نرم مزاج اللہ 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 نبی نو بھی رب نے پہلو 4 بیٹیاں دتیاں بیٹے بعد چ پیدا ہوئے جیڑی چیز رب نے نبی واسطے پسند کی دی ہے اس دور چ اللہ جنوں پہلے بیٹی دے دو دنیا دا خوش قسمت انسان ہے نبی علیہ السلام نے فرمایا اس بندے تے رب راضی ہے جنوں اللہ نے پہلی بیٹی عطا کی میں تھانوں ریاض دا واقعہ مولانا عبد المالک مجاہد صاحب نے ایک نقل کی تھی ریاض ایک بندہ سی انہوں خواب آئے بار بار فلانے بندے نو وہی عمرہ کرا 1 دن 2 دن 3 دن او دا نمبر بھی انہوں خواب سے دس دیتا انہیں نمبر ملایا واقعہ تھا نہ گئے بندہ ملے انہیں کہا بھی میں تینوں عمرہ کرانا چاہنا انہیں کہا مینوں کہا عمرہ کرانی میں تو کدی نماز نہیں پڑھی میرے سے کتوں کدی دل آئے تو میں پڑھ لی بہرحال اصرار کر کے نا اس بندے نو عمرے تے لے گیا عمرہ کر کے فارغ ہوئے آخری دن جدوں آن لگے نے تے آندا میں 2 نفل نہ پڑھنا 2 نفل نیت لیندا ہے مطاف دے اندر مقام ملتزم دے سامنے جدوں آخری سجدے چ جاندا ہے تے اس بندے دی روح پرواز کر جاندی ہے
اتنی اچھی موت. پھر عمرے تے گیا, پھر مکے دے اندر, مکہ ہی نہیں پھر حرم دے اندر, حرم ہی نہیں پھر حرم دا سیر, پھر سیر ہی نہیں مقام ملتزم دے سامنے. یہ میت نو لے کے ریاض پہنچا, دی بیوی نو جا کے آندا گل اے مینوں اینے دیر خواب آندا رہا, مینوں بزید ہو کے کھڑیا. یہ موت بھی سجدے دی حالت چاہیے, جس حالت بندے نے مرنا ہے اسی حالت قیامت نو اٹھنا ہے. یہ ہن قیامت تک سجدے جی پیار رہے گا. اللہ موت دے تے ایسی دے, اچھی کہا جو آگی اللہ تیرے کولو موت منگنے آ, شہادت دی منگنے. اللہ موت آئے نماز پڑھ دے, اللہ اس وقت تک سرو دنیا تو نہ کھڑی جب تک تو ساڈے تے مکمل راضی نہ ہو. اے دعا اللہ اللہ پوچھیا دی بیوی, بیوی آندی ہے نماز تے پوری پڑھدا سی لیکن ایک عمل دا بڑا اچھا سی. اے نال ہی نا ایک گوانڈن ہے, اے بی بی بیوہ تے اودیاں بیٹیاں نے, بچیاں نے. ایک او دا بیٹا ہے جو اپنے گھر لے آندا سی بچیاں واسطے, او یہ دے بچیاں واسطے لے آندا سی. مہینے بعد اگر سودا اپنے گھر چ پاندا ہے تے او دے گھر وی دے کے آندا ہے. تے او جڑی بیوہ عورت ہے نا وہ بڑی نیک بی بی ہے, جدوں دی خدمت کردا ایک کوئی آندی سی اللہ تیری موت تیرا خاتمہ بالایمان کرے. اونا یتیم بچیاں دے پالن دی وجہ تو, بیوہ عورت دی خدمت کرن دی وجہ تو, یتیماں دا پرورش کرن دی وجہ تو, یتیم بھی سن بچیاں بھی سن بیوہ عورت سی, تین کام ہو گئے نا. انہاں دی پرورش کرن دی وجہ تو رب نے اس بندے نو موت دتی ہے مقام ملتزم دے سامنے مطاف دے اندر. انہاں بچیاں دی خدمت کرن دی وجہ تو, بچیاں نو پالن دی وجہ تو, یتیم بچیاں نال پیار کرن دی وجہ تو, بیوہ دی خدمت کرن دی وجہ تو اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر دی. یہ کوئی چھوٹی گل نہیں, بہت بڑی بات ہے. میرے بھائیو اپنی بیٹیاں دی پرورش کیجئے, بیٹیاں نو پالو. اللہ اکبر کبیرہ. رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے, رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے, اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے, ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے, ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے, ماں باپ دی ہمت ہوندیاں نے اللہ رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراؤنیاں ہوندیاں نے. کئی دفعہ نا بچی بیٹی حاجی رمضان صاحب نے اللہ تعالیٰ انہوں نے صحت دے زندگی دے, بھائی اشفاق صاحب بھی بیٹھے نے اور اس طرح دیگر رفقا سارے نے ماشاءاللہ بیٹیاں ہیں. حاجی رمضان صاحب نے میں باہر تا نہیں رہندا, میری بیٹی جڑی وہ میرے تو بغیر نہیں سکتی. اس طرح ہی بھائی عبد المنان صاحب, یعنی بیٹیاں دا پیار, بیٹیاں دی محبت, بیٹیاں دی عقیدت بیٹیاں تو کافی ہٹ کے ہوتی. اب پیچھے جو ہے نا ایک ویڈیو وائرل ہوئی شاید تو ہم ویکھی ہوئے, وہ بیٹا تے بیٹی تے ایک باپ بیٹھا ہے, وہ یسو پنجو کھیل رہے تے بیٹا جب باپ نے ہاتھ کیتا تے بیٹے نے ٹھا کر دی سٹی ہے, تے جب بیٹی اگے باپ نے ہاتھ کیتا بیٹی نے ہاتھ باپ تے پھڑ کے چوم لے. اجے نکی جی بچی ہے, اینی عمر نہیں, سمجھ نہیں. میں جدو ایک کلپ دیکھا میری چیخاں نکل گئی, کیوں بیٹی ہے انہیں باپ نو ماریا نہیں بلکہ باپ دے ہاتھ چوم کے باپ دے گلے نہ لگ. یہ تیاں دی محبت. دعا کریا کرو اللہ جنہ جنہ نو بیٹیاں دتیاں نہیں انہاں دے نصیب بھی چنگے کر. بیبیاں تسی بھی کسی دی بیٹی تے ظلم نہ کریا, اور تسی بھی اپنی بیوی نو گالیاں نہ دیا کرو, اپنی بیوی نو ماریا نہ کر. ایتھے ہن رشتہ دار سجیو کھبیو بھن بھائی چکدے نے تے آن کے بیوی تے غصہ کر لے, سارا ملبہ بیوی تے سٹ دیتا, بیوی نو چڑکیا, بیوی نو گالاں کڈیاں نے, بیوی نو مارن دی کوشش کی تھی. ایک میری گل اج دھیان نہ سن لو نقطے والی. خامد عورت دا لباس ہے تے عورت خامد دا لباس ہے. تے لباس دا معنی کی ہوندا ہے؟ لباس جڑا نا جسم دے اوتے کوئی زخم ہوئے کوئی کمی ہوئے لباس اونوں کجدا ہے. خامد تے
ایوب خاوند دیاں کمیاں جیڑی عورت اپنے بہن بھائیاں چ رشتے داراں چ بیان کرے سمجھو دے خاوند دی عزت دا جنازہ نکل گیا تے جیڑا خاوند اپنی بیوی نو اپنے بھائیاں چ رشتے داراں چ بیٹھ کے ذلیل کردا ہے بستی کردا ہے سمجھو دی عزت دا جنازہ بھی نکل گیا اور بند کمرے دے اندر ایک دوسرے نال جو مرضی کرو جیڑی بی بی اپنے خاوند دے گھر دے راز دیندی ہے کسی کی گیا قرآن نے نبی نوح تے لوط دیاں بیویاں فخانتاہما خیانت کی سی محدثی نے لکھا ہے وہ اپنے خاندان دے گھر دے راز نو قوم دے سامنے بیان کردا تے رب نے کی کیا کی لدخل النار دوویں جہنم چ جان گیا بیویاں نبی دیاں اگر نبی دیاں بیویاں اپنے خاوند دا راز آؤٹ کرن تے رب کہندا جہنمی ہے تے امتی دی بیوی اگر راز آؤٹ کرے تے اے جنت چ جائے گی بیویوں اپنے خاوند دی عزت عورت بنا دی ہے عورت جیڑی عورت اپنے خاوند نو رشتہ داراں وچ بست کر دی ہے پوری زندگی او دے خاوند دی پھر عزت تے وقار بن نہیں سکتی یہ گل یاد رکھو اپنی بیوی نو عزت دیو تیرے بچیاں دی ماں ہے اپنی بیوی دا جویں کرنا کل نو تیریاں بیٹیاں نال وی اوویں اگلے گھر چونا ہے اے ورکا بادشاہ تو اج کسے دی بیٹی تے ظلم کرنا ہے مارنا ہے گالاں کڈنا ہے دکھ پہنچانا ہے تیریاں بیٹیاں اگلے گھر جس ٹوپے دینے اس ٹوپے لانا نہیں ہو کہ دنیا مقافات عمل ہے جیسا کرو گے ویسا کرو اپنی بیویاں نال پیار کرو انہاں دیاں کمیاں کوتاہیاں نو درگزر کرو جاؤ میں ممبر رسول تے کھڑا باوضو قرآن اگے پیا اپنی بیوی دیاں کمیاں کوتاہیاں نو درگزر تو کر صلہ رحمی پیدا کر اللہ تیرے واسطے رزق دے پھاٹک نہ کھولے تے مینوں پھڑ لے اس واسطے میرے بھائیو بیٹیاں نہ ظلم نہ کرو بیٹیاں دے حق نہ مارو تے فرمایا ماں نال دعاواں وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے رب دی رحمت ہوندیاں نے تیاں تے پراونیاں ہوندیاں نے انہاں اگلے گھر ٹر جانا ہے نبی علیہ السلام نے جدو اپنی بیٹیاں نو ٹوریا تے نبی دیاں چیخاں نہیں نکل گئیاں پیغمبر روئے نے جتھوں دا ناگ ہوئے اتھے ہی چنگا لگدا ہے اے بیٹیاں نو اگلے گھر ٹر جان تے بیبیاں تسی بھی پیچھے شر نہ دیا کرو بیٹی دا گھر آباد کر دیے تے ماں وساندی ہے تے ماں جدوں دی ہر گل ایتھے سنو گے تیرے نال کوئی گل نہیں پتر ہے ٹیلی فون لے لے تے سائڈ تے ہو کے مینوں دس دی کی کردے نے تیرے نال اونے وسنا کٹائی نکی نکی گل بھرا دے لے ہی 6 بھرا واں اہی گل دے واسطے ہو یہ گل نہیں کہہ رہی اگر وہ گل تھوڑے نہ کرتی انہوں کہو پتر دوسریاں بھی ویاہنیاں نے اپنے گھر دے وچوں جتھے تینوں بھیجیا ایتھوں ہن تیرا جنازہ نکلے اسرا 100 واری آ لیکن ناراض ہو کے نا وہ پوری کائنات دے سردار محمد نے حضرت فاطمہ نو کی کیا سی فاطمہ علی نال ناراض ہو کے آقا کی فرماندے نے فاطمہ اس حالت سے تینوں موت آ جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھایا تے اسی ساڈی دھی ہے سینے نہ لانے قرآن نے کی کیا قرآن نے کیا جو خامد تے بیوی دا جھگڑا ہو جاتا ہے نا بیوی اپنے خامد دے گھر چ رہے گھر چھڈ کے ماں باپ دے گھر نہ آئے اگر غصے چاڑ کے انہیں ایک طلاق دے دی پھر بھی خامد دے گھر چ رہے اسی اور ماں خامد بیوی دا جھگڑا ہوتا ہے پہلو بیٹی نو اگے لا کے اپنے گھر لے آنے قرآن نے کیا اتھے ہی رہے پھر صلح دے چانس زیادہ ہے